چالت حق سمجھا گیا توحیدی لشکر آیا باطل دا تختہ چالت حق سمجھا گیا اور توحید دا مسئلہ کل نبیاں سمجھا رہے توحید دا مسئلہ کل نبیاں سمجھا رہے ان جان دی بادی لاکت حق پہنچا رہے ان جان دی بادی لاکے حق پہنچا رہے کون مدنی رب نو پیارا کون مدنی رب نو پیارا جد سب تو شان نیارت دکھ اٹھا گیا توحیدی لشکر آیا باطل دا تختہ چالت حق سمجھا گیا اب طائف دے بازار دے جائے اعلان ہویا اب طائف دے بازار جو نعت پڑھ رہے ہیں کوکب صاحب جو یہ ترانہ آپ کو سنا رہے ہیں یہ ہماری جماعت کا جو سمجھے جماعتی ترانہ ہے اور پرانے موحدین ساتھی ہمارے جانتے ہیں کہ اس ترانے میں کتنی جان ہے اور کتنی اس میں لذت ہے تو وہ جو لذت آپ کو محسوس ہو رہی ہے آپ اس کا اظہار سبحان اللہ کی شکل میں داد دے کے کریں ساتھ ساتھ خدمت بھی کریں اور ساتھ ساتھ زبان بھی ہلائیں اور بلند آواز سے انہیں داد بھی دیں توحیدی لشکر آیا باطل دا تختہ چالت حق سمجھا گیا اور وچ طائف دے بازار دے جائے اعلان ہویا اور وچ طائف دے بازار دے جائے اعلان ہویا ہر شرک دا دائی سن کے حیران ہویا ہر شرک دا دائی سن کے حیران ہویا مدنی نے مارا جلیاں مدنی نے مارا جلیاں این شاہد اج تائیں گلیاں تے شرک مٹا گیا توحیدی لشکر آیا باطل دا تختہ چالت حق سمجھا گیا اور لا تدعو من دون اللہ رب فرمایا ہے اور لا تدعو من دون اللہ رب فرمایا ہے اور غیران دی سور پکار منا ٹھہرایا ہے غیران دی سور پکار منا ٹھہرایا ہے اور 10 قول بڑا گمراہے اور 10 قول بڑا گمراہے فرمان خدا دا کیا ہے تے شرم آیا گیا توحیدی لشکر آیا باطل دا تختہ چالت وہ اس دور دے اندر شرک دا ڈاڈا دور ہویا وہ اس دور دے اندر شرک دا ڈاڈا دور ہویا اتے گدیاں دے پھر بدعت دایا شور ہویا اتے گدیاں دے پھر بدعت دایا شور ہویا ایک وام بچران دا آیا ایک وام بچران دا آیا حسین علی نام صدایا تیز تو پا گیا توحیدی لشکر آیا باطل دا تختہ چالت حق سمجھا گیا اور بچ پنڈی دے ایک فید تے چشمہ جاری ہے اور بچ پنڈی دے ایک فید تے چشمہ جاری ہے اور جت سکھ دی پئی توحید اج خلقت ساری ہے آیا خان غلام اللہ خان آیا خان غلام اللہ خان حق دا کیتا اعلان تے گل سمجھا گیا توحیدی لشکر آیا باطل دا تختہ چایا تے حق سمجھا گیا
عنایت اللہ شاہ بخاری شیر خدا دارے عنایت اللہ شاہ بخاری شیر خدا دارے تختہ دار تے چڑھ کے حق گل آدھار جان آیا پیر بخاری جان آیا پیر بخاری مشرق دی مت گئی ماری تے سر چکرا گیا توحیدی لشکر آیا باطل دا تختہ چارت حق سمجھا گیا توحید دا جو اعلان محمد امیر کیتا توحید دا جو اعلان محمد امیر کیتا سرگو دے بچیا شرک نلیرو لیر کی رے پنج پیر دے بچ طاہر نے ڈیرا لا پنج پیر دے بچ طاہر نے ڈیرا لا اور توحید ایک باطل دا تختہ چاہ گیا توحیدی لشکر آیا باطل دا تختہ چالت حق سمجھا گیا اور توحید دا جو اعلان خان دیکھو خان سعید تے لوگو فضل خدا دار بچ شرکت گڑھ دے حق دا کلمہ آدھار اور بچ شرکت گڑھ دے حق دا کلمہ آدھار ان کے مشرک کملا نسدار اے حق نظمہ بچ بولے اے حق نظمہ بچ بولے پیا جھوٹ تے سچ نو کھولے تے نظم بنا گیا توحیدی لشکر آیا